فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عنا حتی تسکنہ ورزقا طوعا و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد صلوات پڑھو بآواز بلند اللہم درود پڑھنا ایک بڑی اہم عبادت مل کے صلوات پڑھو اللہ خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو اللہم اکھ بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو جڑے موالی بیٹھو حیدر قرار دے مل کے نام امیر دی گونجوے حیدر مہربانی یہاں شریفہ سب تو پہلے تو میری دعائی نے کہ مولا کائنات تو ان کل دنیا دے دکھا تکلیفاں تو محفوظ رکھے ساڑی اس نازک دور دیا مجلساں خلاق عالم حقیقی بادشاہ عبادت شمار کرے شغل شمار نہ کرے اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے مرگے حسین حسین کریں دے اٹھی ویے علی علی کریں دے دامن پنجاں تے باہران دووے ہاتھ ساں گنہیں گاراں دا ہووے خدا تعالیٰ بانی مجلس جناب سید احسن شاہ صاحب دی پوری وچھائی مولا منظور تے مقبول فرماوے انہاں لوگاں دے رزق چ مولا کائنات برکت پاوے مولا انہاں دے بچیاں دی عمر دراز فرماوے مولا انہاں نوں دن دگنی رات چوگنی ترقی عطا فرماوے انہاں دے خرچ خرجات نظر نیاز دربار زہرا چ مولا منظور تے مقبول فرماوے خصوصاً دعا منگو ریان دے والد واسطے ساڑے بڑے بھائی واسطے مولا انہوں نے کروٹ کروٹ جنت نصیب فرماوے مولا انہوں نے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے مولا انہوں نے قبر منور فرماوے تو سا جتنی آئے بیٹھے اس دربار عالیت مولا توڑا ٹورایا منظور تے مقبول فرماوے ہون درود بھیجو آل محمد دی ذات اللہم ڈھیر سارے بیٹھے ہو صلوات سارے ہم یاد مل کے صلوات پڑھو اللہ صلی اللہ ہے اجازت میں پڑھائی شروع کرا توڑا بھی حکم ہے ادلیں دا توڑا بھی یادہ رہے بھئی مولا تون رنگ لاوے اللہ توڑی حیاتی کرے میں تو فقیر جی سید احسن شاہ دے حکم دی تعمیل ضروری ہوں دی یہ بیٹا ہے جی یہ سنو چھاڑ نہیں سے سکدے جی تے میری حاضری ضروری ہوں دی ہے جی دو مجلسوں تے اس تا آڈر ہے میرا گھر ہے بالکل جی میرا گھر ہے اللہ یاتی کرے غلام عباس کنانی صاحب جی میرے بات پڑھسن جی مولا تو انہوں وڑے رنگ لاوے ان توڑا موڈ ہوئے تو تھوڑا جب میں پڑھ لوں جس لئے سیر حلایا نے میرے دل لکھے نا دا موڈ کوئی نہیں یا علی ایک شیر قصیدے دا جی توڑی حیاتی ہوئے جڑے دلے بیٹھے ہو او جناب میں لتھاں تے حکم دیتا نے بھئی اوہ پڑھ غالباً میں گئی تھے پڑھ گیا موں مرکز انوارے کائنات دی والدہ گرامی جنہ منہ زبانہ ہوں میں جناب فاطمہ بنت اساد سارے بولے کرو انہا 5-7 مندے تے ٹھیکا کوئی نہیں آندے ہو تو بولے کرو بی بی ارشاد فرمائیں دین بہران رجب دا دن دیگر تے آیا ہے میں اپنے شہن چ بیٹھی یاں فوراً رحمان دا حکم ملیا فاطمہ اٹھی بیت اللہ دی طرف ٹور بھائی کیا بات ہے تو انہوں غازی رنگ لاوے پکھے چل دے پہن کی نانی آنکھی باندھو یا بیٹھی ہیں بیت اللہ دی طرف ٹور بی بی یادیے کیوں منیا اللہ دو کو میں تن نہیں پتا تیرے مولود مقصود دا ظہور ہونا لایا ہے کیا بات ہے یار تھوڑی
تو غازی رنگ لاوے تو اڑیاں حیاتی ہوئن بی بی آدھیے میں اللہ دا آڈر من کے اٹھیاں شاہ صاحب بیٹا میں چل پئیاں میں رستے چاہیاں فوراً خیال آیا اگے بھی ایک بی بی بطول آئی جناب مریم وہ بطول ہے جڑی شوہر تو بغیر بطول ہے اور سیر بار ہوندہ ہے زبان ہولی ہوندی نے تیری حیاتی ہوئے شوہر تو بغیر بطول ہے اللہ دا حکم ملے آئی مریم نو کعبے دو ٹور تیرے بچے دی آمد ہونا لیے جدہ بی بی کعبے کو لائی آئی جھڑک ملی آئی واپس چلی جا یہ زجہ خانہ نہیں یہ بیت اللہ ہے کیا بات ہے یار تواڈی تو غازی رنگ لاوے بیت اللہ ہے بی بی آدھی ہے مطا مینو جھڑک ملے میں عمران دی بیوی آن عبد المطلب دی نو آن مطا میری توہین نو ہوئے بی بی آدھی سچین دی پیام فوراً جھڑک ملی فاطمہ کیا سوچ رہی ہیں تو اپنے آپنوں پہچانو عیسیٰ دی ماں آئی تو علی دی ماں آئی ہائے ہائے کیا بات ہے بھائی تو سا حق ادا کر دیتا یا علی تو انو غازی رنگ لاوے حیدری تو سا دعا پتریرہ نارا نہیں ماریا حیدری او عیسیٰ دی ماں آئی تو علی دی ماں ہے بی بی ادھیے میں چل پئیاں بیٹے میں چل پئیاں ہاں بی بی دروازے دروں آمنا چاہویا آ سکدی آئی تیری حیاتی ہو جو ذاکری سنن دے آدھی ہو توڑی حیاتی ہوئے بی بی آ سکدی ہے کیوں بیت اللہ دے چابی بردار سرکار حضرت عمران جناب ابو طالب ہیں ابو طالب کل ایمان دا بابا ہے محسن رسالت ہے ہائے ابو طالب نے پتہ نہیں میری بیوی جا رہی ہے بیت اللہ اللہ دا حکم ملے عمران دروازہ کھول کے دے ویا یا بیوی چلی جا ویا سرکار عمران وقت مولا میں رحمان دا آڈر ملے ہے میرے بچے دی آمد ہونا لیے میں دروازہ کھول دے ہو نہ پڑھے ہیں نہ سنے ہیں میرے بزرگ آدھے ہیں ہمیشہ دیواریں دار لگ دیں درائیں دار لگے کے دی نہیں بھائی زندہ بات تو مولا وصفہ رکھے حیدری توڑی حیاتی ہوئے تو سا حق ادا کر دیتا ہے تیرے نوکران بی بی آدھی ہے چل پئیاں تھوڑا جی اکابہ دور آئی بی بی آدھی میں دور اٹھا دیوار بند دروازہ بند بی بی پریشان او پیرو والا لے ہو کھانے والا لے ہو ایک دو بندے نہیں کریں دے پہ میں بندے دے ہتھ ہی پائے وہی نہ توڑی ہی آتی ہوئے دیوار بند دروازہ بند بی بی پریشان میں نے رحمان نے گھروں بولایا ہے میں نے تک کسی چیز دا پتہ ہی کوئی نہیں میں نے اللہ دا سے تیرے بچے دی آمد و مار لیے معرفت آلے بندے تو انہوں غازی رنگ لاوے کیا بات ہے بھائی تیری ٹوپی آلے سید اللہ رنگ لاوی میں نے رحمان آکھے آئے میں نے کسی چیز دا پتہ ہی کوئی نہیں میں نے اللہ کیا تیرے بچے دی آمد ہونا لیے ان تک انتظام نہیں ہویا دیوار بند دروازہ بند دھوتی آلیا بی بی پریشان بی بی حیران فوراً اللہ دو کو ملیا جبرائیل جی رب جلیل جلدی جا فوراً جا منٹ لا پالنے والا کی دے ونجا اللہ دو کو میں زمین تے ونجنا ہے بھائی کیا بات ہے تو آڈی تو انہوں مولا رنگ لاوے زمین تے ونجنا ہی مکے ونجنا ہی کعبے چ ونجنا ہی جڑا رحمان دا ایمرجنسی آڈر جاری ہویا ہے وہ قصیدے دی شکلے میں جناب دے سامنے پیش کر امام حسین تو انہوں بڑے رنگ لاوے بڑیاں حیاتیوں میں تو انہوں انشاءاللہ کچھ جی نہ ہوگے یا علی بھائی نعرے دا سواد نہیں پیاندہ حیدری توڑیاں زندگیاں اللہ یاتی کری میں سیدے چٹی نہ پیا اللہ رنگ لاوے دعا کر امام حسین تو بڑے رنگ لاوے جڑا رحمان دا آڈر جاری ہویا ہے بولے کرو مجلس سے بولنا عبادت شمار ہے
سر باہر ہوندہ ہے زبان ہولی ہوندی نے توڑی حیاتی ہوئے جڑا آرڈر جاری ہویا ہے اللہ دا توڑی زندگی دراز ہوئے جبریل تو جلدی جا جا کے دیوار کعبے دی ڈھا آمنے مرتضی تیری حیاتی بچڑا بول جا کے دیوار کعبے دی ڈھا آمنے مرتضی جبریل تو زندہ باد شیرو والا لے زندہ باد جا کے دیوار کعبے دی ڈھا آمنے مرتضی جبریل تو جلدی جا کسا بول رہا ہے داڑی علی اللہ رنگ لاؤں آمنے مرتضی جبریل تو جلدی جا پچھلے کعبے دی ڈھا آمنے مرتضی جبریل تو جلدی جا ایدلیں تے بولاں دا مقابلہ پتہ نہیں عید فضائل اس کے رغد دا مرتضی جبریل تو جلدی جا کے دیوار کعبے دی ڈھا آمنے مرتضی جبریل تو زندہ باد توڑیاں حیاتیاں جا کے دیوار کعبے دی ڈھا آمنے مرتضی جبریل تو بیٹے حیدر بیک علی علیہ حلالی جا کے تیری جرت کو کیوں نہ بولے سے اللہ دا آدر چل پئیے حیدر دی حیدر پڑا آگے آئے مانا انما لا الہ دی بکا زندہ باد آنے وال زندہ باد مہربانی جناب توڑیاں آیاتی ہیں بچڑے اللہ رنگ لاوی امار تیرے بابے دے مولا درجات بلا علی اچھا بات پڑھا یا علی کئی بندے پھرک دے ہی نہیں پائے حیدری یہ بولون کبھر چکام مامنے میں تو تھک لیا رگا ملنی ہے یہ ہر شاہی تھائیں رہ بنجنی ہے اللہ دا کیڑا ڈر ملے جبریل تو جلدی جا جا کے دیوار کعبے دی ڈھا آمنے مرتضی جبریل زندہ باد بھائی صاحب کیا بات ہے توڑی دیوار کعبے دی ڈھا آمنے مرتضی جبریل تو جلدی جا پچھلے حیدر میں علی آلے دیوار کعبے دی ڈھا آمنے تیری حیاتی چل پئیے حیدر دی ماں حیدر بنا آگے آئے مانا انما لا الہ دی بکا کیا بات ہے توڑی بھائی جلدی جا توڑیاں زندگیاں توڑی حیاتی علی انہیں نعرہ نہیں مارے میں ادھر سونگ لائے لے ہو حیدری توڑیاں یا علی منیر اللہ رنگ لاوی اللہ یاتی کری
तुसा बाऊ जी हो मैं बंदा वेखना है जड़ा साह ही लेंदा बैठा है वो काले कपड़े वाले आ मैं अगा लगा सा याली तेरी हयाती तू नहीं हो बोले तेरी डबल हयाती मैं बंदा वेखना है जड़ा साह ही लेंदा बैठा है मुँह जबान ही है ते अली दे फज़ाइल ही नहीं बुलेंदा भाई कोई बड़ा दलेर बंदा है तुहाड़ियां याद ओ जेड़े तुसा सैयद बैठे हो 31 34 38 तुसा तो बड़े बुलार हो तुहाड़ी हयाती होवे तुहानू गाजी रंग लावे जिब्राइल दे पालने वाला आमान वाले मौलूद नू इतना प्रोटोकॉल हाय ओए बोले करो इतनी इज्जत काबा इतना पाक ये तो दो नबियां तू बनवाया त्रिया नबी दा भिरा नबी दा पोत्र बेटा है तेरी हयाती होवे तू आप इंतजामिया बने हो उन्होंने दसेंदा ने इंज बनाओ आज ढिला बैठा है कोई गल है तो मैं दस अल्लाह याती करी तू इंतजामिया बनावा वाले नबी हुण तैयां दरे है मेरा घर ओए कि सारे कद्दां हो जेड़े अली वाले हलाली आए बैठे हो मेरा घर बैतुल्ला मेरा घर ओ पुत्र मैं इधर वेख बैतुल्ला मेरा घर आजाना मन के ढा दे हाय आमान अली कई अहम शख्सियत है जिससे बिस्तरी वजूर नबी बने इंतजामिया आप बने आए अल्लाह दा मैं तेनू आमान अली मौलूद दा तारफ करे ना रहमान दा केड़ा डर मिले आए हे इना दा मैं थे एहसाने मेरी तौहीद दी हन पहचाने हो जियो मेरी तौहीद दी हन पहचाने हे इयो तकुल्ले ईमाने हे सरवर दिए जगत जाने कर जल्दी तो ना देर ला देर ला नटा काबा उदाई लाए के जा मैंने जिब्रील क्या बात है यार क्या बात है हैदर है तुहाड़ियां जिंदगी नौकर हाँ तुहाड़ा खादेमा तेरी हयाती अमार तुहाड़ियां जिंदगियां अल्लाह याती करी जबदी जुआनों में थोड़ी आए जड़े नहीं पे बुलेंदा दिजा ते तू बमे अल्लाह दा केड़ा डर होया है इना दा मैं दे साने मेरी तौहीद दी हन पहचाने यो अली वाले हलाली सरवर दिए जन्नत जाने कर जल्दी तू ना देर ला देर ला नटा बाउदाई लेके जा आमना ए मुर्तजा जिंदाबाद खानेवाल जिंदाबाद वाड़ी है तेरे नौकरा अलीम अजान बैठ आजान आंदी पी जी जियो
بسم اللہ صلوات پڑھو بابا زبلان اللہ مولا تو سلوگن آباد و شاد رکھے صدقہ محمد اور اہل بیت محمد لا وقت اتنا ہے امام حسین دے مدعا بہت زیادہ نے جی اللہ یاتی کرے ایسن دی جڑا ایڈا بڑا چہلم منائندہ ہے دو جملے مصائب دے جڑے رونا ہو کہ اپنے وطن تے بہ کے بے وطنہ نو رو ہوائیں چٹی داڑی لیا ہر رکھ حسین نو نہیں رو سکتی حیالی اکھروں دیئے بے حیا اکھروں کیا پتہ جو علی دی دھیکی میں لٹی دی رہی ہے سارے ہائے کر چھڑے آئے ہائے تے کچھ نہیں لگ دا جڑے نہیں رون دے حسین دے کچھ نہیں لگ دے تیرا نوکراں میں غریب سید دی دعائی نے توڑی ہنجو بطول دی بارگاہ چھ منظور ہوں بدو جملے مصائب دے میں تیرا نوکراں کوئی پتری مولا دی حیاتی کری سجاد آیا پھوپھی مبارکو بھی قید رہا ہو گئی ہے واہ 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 یہ تو ہر بندے دی ہائے نکل گئی ہے میرے بیٹا تسی رونا ہے حلالیاں دے بچے ہو نوکرہ اور توڑیاں جوانیاں سلامت رہیں علی دی آوازی سجاد ہونے نار رہائیاں دے حکم سنا دیتے نہیں میرا تقید خانے دے نار رو وجہ ہونا آ رلیا میں تبرا دی محبت دے میں ہون کرنے آئے سجادہ دے پھوپھی میرا حکم نہیں بسم اللہ جی حاکم شام بغیرت آکھے آئے سارے ہائے کر چھڑیا رومن آوے تا علی دی آوازی انہوں پتہ لگ گیا نا جو زینب حق تے ہائے کرے آئے سجادہ دے پھوپھی انہوں اگئی پتہ تسی حق تے ہو تو علی دی ہیں تم موسنہ اسلام ہے تم فاتحہ شام ہے کیا بات ہے توڑی علی دی آواز امام انصاف کی تئی میں فاتحہ ہوں تو بھی ہاں تسی فاتحہ ہو سجاد جڑے فاتحہ ہوں میں وہ اپنی شرطہ منائیں دن احسن شاہ جی تیری اللہ حیاتی کرے توڑے والد مولا درجات بلند کرے سجادہ دے پھوپھی کیڑی شرط علی دی آواز دیئے انہوں نے آکھ میری پھوپھی فاتحہ شام پیا دیئے ساڑیاں 4 شرط منظور کر تاں سانو رہائی دے ورنہ تیری شام دے نال میرا مزاج ہونا رلے ہائے ہائے کیا بات ہے یار پرانے آزاد آ رہا ہے بیٹھے ہو جڑے ذاکری سنن دے آدھی ہو سجادہ دے پھوپھی کیڑی شرط تیرے نوکراں علی دی آواز پہلی شرط سر شہدا دے دوئی شرط لٹ کر بلا دا سما 3 شرط رائے مامالا ہائے تا کر چھوڑے 4تھی شرط بشیر پر جزلم دا مہاری اللہ جاندہ ہے میں تیرے نوکران سجاد دی ڈھا نکل گئی ہے آدھا پھوپھی میں لٹ کر بلا دے سمانچ کے منگا علی دی آواز ہے یہ سب تو پہلے منگے پیو دی انگیل ہائے تا کر چھوڑو تو انہوں رومن نہیں آندہ انگل دے نال تیرے باب غریب دی مندری آئی سجاد وط منگے پیو دا کمر بان سجاد وط منگے ساڑیاں چادران بیوہ بھین دا داج سکینہ دے دور اصغر دے چولے اکبر دا گانا قاسم دا سہرا حوصلہ میرا بیٹا حوصلہ اللہ یاتی کری جی بابا نوکرہ سید نوکرہ جی نوکرہ اکبر دا گانا قاسم دا سہرا یار بڑی منظوری علی مجلس ہے نوکرہ تیرے نوکرہ اللہ یاتی کری تیری زندگی ہوئے اللہ جانتا ہے روندو سکینہ دے دور
اکبر دا گانا قاسم دا سہرا اللہ جاندا تیری زندگی ہوئے مولا تن رنگ لاوے تسی پرانے آزادار ہو نسلی آزادار ہو بیٹھا ہے وقت اٹھیا ہے وقت بیٹھا ہے اللہ جاندا چپ کر کے ٹور پہ آیا دربار کمینہ ساری گلاں چھوڑ دیتیاں میری پھپھی فاتحہ شام پیا دیئے ساڑیاں 4 شرطیں منظور کر اے بغیرت دا کیڑی کیڑی شرط پہلی شرط ہے بشیر پر جزلم دا مہاری ملنگ عدد ہے نا دوئی شرط رائے مامل غپیر وال آلے ہو 3 معاملہ دا نام آیا بغیرت کرسی تو اٹھے آئے شجست جی میں تیرے نوکارا اس بغیرت نے سجاد دیا کھچ آکھ پائیے وے کیا دا سجاد لائے 53 آیا ہوں منگدہ ترائیں ہون رنڈے ہو سارے ہر بندے ماتم شروع کر دیتا ہے سجاد دا بغیرت اجاڑ کے تانے مرہنا ہے میری کیڑی شاہ بچائی ہے میرا پور بچی اتنا گیا ہے تیرا نوکراں تیرے بچے دی حیاتی ہوئے ایسن جی نوکراں اجاڑ کے تانے مرہنا ہے میری کیڑی شاہ بچائی ہے میرا پور بچی اتنا گیا ہے 3 شرط لٹ کر بلا دا سامان بغیرت دا جڑا میرے کو لے مال لے لائے جڑا نہیں ہو دی قیمت لے لائے سیدہ دا کمینہ تو قیمت بھر سکنا ہے میری پھوپیاں دے تیرا نوکراں بائے ونی اللہ یاتی کری اللہ یاتی کیا اللہ یاتی کری بڑے سمجھدار بندے بیٹھے ہو ہیں لٹن اللہ تو یا تیری فوج کیوں نہیں سارا تیرے کل مال ہیں تو قیمت بھر سکنا ہے میری پھوپیاں دے برکیاں دی قیمت کے دے سے میرے ہائے تکار چھوڑو میرے پیو دی انگل دی قیمت کے دے سے لٹن اللہ تو یا تیری فوج کیوں نہیں تیرے کل سارا مال آدھا سجاد تیری امامت دی قسم ہے ایک جا دے بندے لٹن آلے ہوندے تینو سارا مال واپس کرا دے واہ سجاد ہے جو کوئی کتھوں دا لٹن آلا کوئی کتھوں دا لٹن آلا یاتی انہیں میرے مولا انہوں پاران دے ٹائم کرلان دا ویک یہ تیرا چیلم منائی بیٹھیں چھوٹے چھوٹے بچے ماتم کر رہے ہیں نوکران ختم 4تھی شرط سر شہدہ دے مقدمین لوگ پڑھ دے ہیں جیو پہ جی میرے دادے حسن شاوری پڑھ دے ہیں اللہ رنگ لاوی امار بزرگ ذاکر پڑھ دے ہیں بے غیرت دے سارے سر دے ساں جنہیں جھولیاں پترنوں میں جھولیاں پھیلا بوے ہیں سارے سر دے ساں لیکن سندر آنا بہن تے بھرا دی وڈی محبت حسین دا سر کرے سا صندوق جباند بہن صدے بھرا لگا ونجے تاں دے صبر نہ کوئی نہ سجادہ دا ٹھہر میں پھوپی تو پوچھ لواں جوانا ہو سجادہ ہے آکے ڈٹھس استقلال دی خالق سیازادی صبر دی پروردگار مستور ملکہ طہارت مریم کربلا مٹی تے انج بیٹھی آئی جویں نمازی تے شوق تے باندھا ہے شرم و حیا دا خالق سید ادب تو گردن جھکی حیاتی ہوئی سید رو رو کے آدھا پھوپھی بائے وجہ بھلا ہوئی پھوپھی پھوپھی علی دی دی آواز ہے جی وے سجاد پھوپھی کمینہ آخر ویلے موجزہ طلب کریں دا ہے سجاد کیا موجزہ دا سارے سر دے ساں لیکن سندہ رانا بہن تے بھرا دی بڑی محبت حسین دا سر کے رسے صدوق بند بہن صدے بھرا لگا منجے تاں دے سور نہ کوئی نہ علی دی دی آوازی سجاد مت وعدہ کر آیا ہے آدھا نہیں پھوپھی میں توڑے کل پوچھے نہ آیا مستور دی آوازی سجاد انصاف کر میں وطن چھوڑے حسین دے سانگے آئے میں وطن تے دوئے دیاں روندیاں چھوڑ کے ٹوریاں بھرا دے سانگے میں پتر مرائن بھرا دے سانگے میں چادر لٹائیے بھرا دے سانگے میں کڑیاں پائیاں بھرا دے سانگے اتنا بھرا دے سر میں علی دی تھی اگر میں زینب صدائیں شامی مدینہ تک کر دیا ہے کیا بات ہے یار توڑی تُسا حق ادا کر نوکراں ہاتھ نہیں جوڑنے بھائی صاحب نوکراں لگا من اس بغیرت ہاتھ نہ جوڑ اللہ یادی کری سر صندوق بند کر دے وے منادی پھرا دے وے اپنی وستیاں عورتوں مکانہ دیاں چھتا تے چڑھا دے وے میں بھرانو صدینیاں شام دیاں وستیاں ویکھن کدی زینب بھی وستی آئی آئے 18 بھراما دی بہن آئے میرے گھر 18 عیدان دیا ہے بھائی کیا بات ہے ہر بندہ کرلا رہا ہے میرا رہا جو کوئی نہ سجاد آیا کمینہ سر صندوق بند کرو آج دی نوکری اتنی منظور کریں انہاں دا احساس ہے جڑے پیچھے آئے بیٹھیں اس جگہ تے سارے میرے مہمان ہیں میں میزبان ہاں توڑی حیاتی ہوئے سر صندوق بند کر پوری شام منادی ہو گئی
ہو کھانے والا نے عورتاں مکان دیاں چھتاں تے سوار ہو گئی ہیں ایک بھائی دروے کیا دین بہن تے بھرا دا امتحان ہے ہائے مدینے علی بہن صدن ہے کربلا دے غریب بھرا وجنا ہے اس ستا پہ ین جگہ دے دیا جاتی جاگ بھائی کربلا دے غریب بھرا وجنا ہے اس بغیر تک سپاہیوں ونجاؤ شبیر دا سر لائیو بعض مورخین نے لکھیا جس محلے چے بغیرت آپ راندہ اتھے مظلوم دا سر رکھ دا تیری حیاتی ہوئے سر چایا نے تشتج پایا نے اتو رمال دیتی اندن شاہ جی تیری حیاتی ہوئے نگر شاہ ٹور دے یاندن رون دے یاندن آدھن حسین حسین آونا یا تھا آپ آمیں آ امن دیا پلیاں زہرہ دیا دیا نو کیوں آندھا ہوئی جنگل اچکی اور رولے ہوئی یہ کوئی جنگل اچھ رولن دے ڈا دیا ہے تھوڑی حیاتی ہوئے نوکر آن یہ دو گلیاں دا موڑ بھمن جواب یہ سپاہیوں بھائی کے ویکھن مکان دی چھت دو عورتاں آدھین کیلے ہی وہیں دے آدھین حسین مظلوم دا سر رہے آدھین اسے غریب دا نا انہیں ایک منٹ رک ونیوں اے رک گئے نو جڑے جاگ دے بیٹھے ہو عورتاں مکان دی چھت تو لتھیاں سرہ تو چادرہ لائیاں نے گلے چادرہ پائیاں نے آدھین سارا ایک منٹ لائے کی تھائیں کھلے رہو ہے اسا منگیے تُسی سان نہیں دے منا سانو پتہ ہے ظالم بادشاہ ہے تُسی غریب ملازم لوگ ہو حیاتی ہو بھی اللہ جاندہ ہے عورتہ نے رمال اٹھایا ہاتھ جوڑے نے آجن حسین حسین مدینے علی حسین تو ہیں اکبر دا بابا تو ہیں زہرا دا لال تو ہیں زینب دا غیر تو ہیں میں تیرے نوکراں جبرائیل دے سپرن تے سمن دا آدھی تو ہیں مہر نبوت تے سواروں من اللہ تو ہیں سید لب لنہا اوہ پترہ مویا میں شابہ سارے رو پہ ہو توڑی حیاتی ہوئے آدھیاں لجپال سنی نئے پندیاں ہیں یہ خالی نہ والا میں سید لبلن سوچ کے پنے آئے پردیس دا معاملہ ہے بینہ نالن دھڑ کربلا ہے سر شام ہے آج وطن ہوئے آ تُسی سوال کرو آ تُسی میں در بیکنا ہے دنیا ویکھے آ کسے سوالی سوال کیتا کسے لجپال عطا کیتا میں در بیکھی در بیکنا ہے اللہ جاندہ ہے آدھین اور کچھ نہ پندیاں یو کچھ پچھنیاں شام اچھ کتنیاں بہنہ نالن سید لبلن میرے نال میریاں ترائے بہنہ کہ نام سید دا وڈی دنا زینب آلیہ اس تو چھوٹی دنا ام کلثوم انت من دو تو دیر پیاری ہے عباس دی بہن رکیہ نوکراں چاچا نوکراں بھلا ہوگی اور تیری حیاتی ہوئے بڑھڑا گا ماتم کرنا اللہ دیاں کتنیاں نہ لینی دو ایک دنیا تو ٹور گئی ہے ایک داج لٹائی ودی ہے حرم کتنے نہ لینی دو اکبر دی ماں اصغر دی ماں تیری حیاتی ہوئے رباب تے لیلہ ہاتھ جوڑے نے آدھین ایو کچھ پنیاں ہے رباب صدی لیلہ صدی کلثوم صدی دھی کبرا صدی چٹے سارا لیدائی فضہ صدی شاہ جی ونجے یا نہ ونجے تیری مرضی کہ جس بہن دا نام مشہور ہوں گے نا شام اچھ المسائب ہون سارے رنے ہو نوکراں جوانی مانے نوکراں میں تیرا نوکراں جدا او بہن صدی ضرور لگا وجہ دشمن زمانہ ہی بہن شرم سار نہ کریں سیدہ دمائیاں گبریوں نہیں ہو دے صدن دی دیر ہے میرے ونجن دی دیر کھائی نہیں شاباس اللہ جاندہ ہے سارا آیا صندوق بند ہو گیا اس بغیرہ تک سجاد پھوپھی نواک بران صدے سجادہ ہے پھوپھی براد سر صندوق بند ہوگی حیاتیوں نے ہوئی بران صد بابر یادین دو تلیاں ٹیک کے اٹھی میں لگی ہے اوہ ہائے تکار چھوڑا نہیں اٹھی سکی سائیں اور یادین کمزور ہو گئی ہے یہ لی دی دی اللہ جاندہ ہے فضہ سہارا دیتا ہے مشکل دے نال اٹھئیے سجیوں اشارہ کی تس کلثوم اٹھئیے کھبیوں اشارہ کی تس رکیہ اٹھئیے بھلا ہوئی تریاں بہنہ سر دے شجی وال کھولن بک بک مٹی دا بھرے آنے والانچ پایا نے شام زلزلہ آیا سجادہ دا بھی ایک منٹ رکوان من دشمن تے ظالم دے دربار چپڑان دے وقت برانو صد ماریں تیرا نوکرہ ملانگ اللہ یاتی کری اللہ جاندہ ہے سجاد ٹور پہ آئے فضہ کھلی آئی زندان دے دروازے تے بابر یادیں ہیں سجاد آیا دربار دے دروازے تے
فضا دیلی دی دی آتریاں کوکا منظور ہوں بطریہ دربار چپڑ گئی تریاں بھیڑا ادائی بائی ودائیاں جی دے حسین دا سارا اگر مار کے آدھیے رلے آیا سے کلی پئی وینیا اللہ جاندہ تالا ٹوٹائیں سار پرواز کیتا ہے سار دربار درونجن لگ گئے عورتاں چادران دے اشارے کرنے شروع کی دین رو رو گیا دیاں وے اجڑی بھین دا بھیرا وے پردیسن بھین دا بھیرا بھین تا زندان اچ بیٹھی حیاتی انہیں او تیری جوانی سلامت رہے سیادہ دے مائیاں میں نو مجبور نہ کرو دشمن دا دربارے میرے دوئیں پوترہ کلے بیٹھیں شبیر دے سر نے دربار تے چکر لامنا شروع کی دے کوئی بے غیرت تعظیم واسطے نہیں اٹھیا جی میں پیو پتر بیٹھی آئیں کڑیاں تے متھا رکھ کے اٹھی گلیں سجادہ دے بابا قیدی بچڑے دا سلام آباد رہو اور تھوڑیاں زندگی اے جمان کی میں برداشت کرے سین فرمیندن کی میں پہنی بدی ہے یاد ہے بابا ڈاڈی چنگی پہنی بدی ہے وقت شبیر دے سر نے پرواز کیتا ہے زندان تے چکر نامنا شروع کیتا ہے چکر این لیندہ ودائے جی میں کائشہ گلین دیئے تے نہیں لبدی اٹھئے گاؤن غازی دی بھائیں رکیا آدھئے بسم اللہ لایا میں تا نوکران دی جھولی آد رہی رباب آدھئے لایا میں تا اصغر دی ماں دی جھولی آد رہی لیلہ آدھئے لایا میں تا سونے اکبر دی ماں دی جھولی آد رہی کہیں دی جھولی شبیر دا سر نہیں آیا فضا زینب دا موڈا لائے آدھیے جھولی کار بھیران وڈی تکلیف پیون دی آئی آلی آدھیے میں تا کہیں ویلے دی انتظار بیٹھیاں یا تم بین دی جھولی اچھایا ہے بین دا سر چوم گیا دائیو کین گئی ہے میڈی الفات ویچو جائے وکھری قائد جی جینو کران او کین گئی ہے او کین گئی ہے نو کران او کین گئی ہے